उकेरा तवज्जो है। मा काना लि बशरिन अन युतियहु अल्लाहुल किताब वल हुक्मा वन नुबुव्वत सुम्मा यकूल लिन्नासे कूनू इबादल्ली मिन दूनिल्ला वलाकिन कूनू रब्बानी बिमा कुंतुम तुअल्लिमूनल किताबा वबिमा कुंतुम तदरुसून। ओ लोगो एक लख 24,000 पैगंबर मैं मुहम्मद समेत जितने अंबिया ते जितने रसूल गुजर चुके एक नुकते ते सब इत्तेफाक कर गए एक ते एक बरकरी नुकते ते इत्तेफाक कर चुके मैं मुहम्मद अल्लाह दे तकद्दस से जलाल ते जबरूत दी कसम खा के आता एक नुकता ही हो जाए है जिसने चुके पैगंबर इख्तिलाफ नहीं किया ते जिस उम्मती ने भी इख्तिलाफ किया है वह अल्लाह दी लानत तले रवे आ गया। सारे इख्तिलाफ बर्दाश्त हो सकते मगर मजहब के ना ते पार्टियां दे ना वखो वख धड़िया दे ना वखो वख तवज्जो है। सारा कुछ अल्लाह पाक बर्दाश्त कर देनो लोगो मगर पार्टी बाजी धड़बंदी टोला परवाजी फिरका परदाजी अल्लाह रब्बुल इज्जत दे दरमियान ते बंदे दे दरमियान दी कोई गुंजाइश नहीं। पहले पैगंबर भी एक नुकते दे उत्ते दुनिया नु कठा करें दे गए ते मैं मुहम्मद रसूलुल्लाह भी एक नुकते ते कठा करन आया। मैनु अल्लाह पाक दी जात दी कसम है कहे पैगंबर दा इस नुकते विच इख्तिलाफ कोई नहीं ते जिन्ना बंदे इख्तिलाफ कीता उन्हां नु इस्लाम दे अंदर रास्ता कोई नहीं मिल सकदा। मा काना ले बशर अपने अपने धड़िया दे नां सजाने छोड़ दियो लोगो कोई ईसाई सदा रहा है कोई मूसवी सदा रहा है कोई इब्राहिमी सदा रहा है कोई जरदश्ती सदा रहा है कोई मजूसी ते गबरी सदा रहा है कोई समाई सदा रहा है कोई फिर्री की सदा रहा है कोई फिर्रीसी सदा रहा है कोई फिक्की ही सदा रहा है कोई शिद्दी ही सदा रहा है कोई इज्जीजी सदा रहा है कोई फाराती सदा रहा है कोई राबी सदा रहा है कोई फारही सदा रहा है। सारे ना सजावने छोड़ दो एक नुकता जिंदे उत्ते एक लख 24,000 ते पैगंबर ने आक इतफाक किया वो ए हर बंदा सदाए तके सदाए रब्बानी के सदावे रब्बानी हर बंदा आखे मैं रब्बानी कौन मर्दे मौलाइया मर्दे रब्बानिया मर्दे वहाबिया मर्दे वहाबी दे लफ्ज़ पिया ना मत छोड़ के उठी ते भज भज जो बल्ले बल्ले अल्लाह जानदा है सदियां हो गई इख्तिलाफ इस उम्मत च मचिया कि नहीं मचिया। अज तुहानू नवा मसला मालूम हो सी अज तोड़ी तक मोल भी नहीं दसिया हालांकि हे तो कुरान उचना मा काना लि बशर ओ
پاک دی قسم ہے جتنے پیغمبر گزرے نو لوگو مکے والے ہو جنہاں جنہاں نو اللہ حکم بھی دیتا ہے کتاب بھی دیتی ہے نبوت بھی دیتی ہے مینوں اللہ پاک دی قسم ہے کہے نے بھی نہیں کیا کہ آکھیا کہ اپنی جماعت دی نسبت میں پھر کرو اپنی نیازات دی نسبت میں پھر کرو اپنی بدگیاں دی نسبت میں دے کرو کہے پیغمبر اج نہیں آکھیا جڑا پیغمبر بھی کائنات وچ آیا ہے اس آکھیا کونو ربانیین اپنی نسبت کرو تر رب ول کرو اج نہیں آکھیا کہ موسوی سڈاؤ اج نہیں آکھیا کہ عیسوی سڈاؤ اج نہیں آکھیا محمدی سڈاؤ اج نہیں آکھیا احمدی سڈاؤ اج نہیں آکھیا صدیقی سڈاؤ اج نہیں آکھیا فاروقی سڈاؤ اج نہیں آکھیا تاقی سڈاؤ اج نہیں آکھیا علوی سڈاؤ جو بھی پیغمبر آیا ہے ہر پیغمبر نے انہاں دا نام رکھیا ہے اپنی امت دا ربانی پوچھدا سودا سدا بنا کوئی سدائی سیدے بندی کوئی بریل ووڑ کوئی غیر مقلد کوئی جماعت تبلیغی کوئی جماعت اسلامی ایمان نال دسو جی میں جی نہ وکھو وکھ نہیں اختلاف ہے کہ کوئی نہ دسو اپنے ایمان نال جی جی نام وقت ہوئی سن جی پارٹیاں بدلیاں ہوئی سن ایک ٹولا دوے نو کافر آخسی ایک ٹولا دوے دی جان کھاسی ایک پارٹی دوے نو برا سمجھے سی ایک جماعت دوے نو مٹاون دی کوشش کرے سی یہ چیز اللہ دے پیغمبر آ کے مٹائیے لوگوں اختلاف تو بچنا چاہتے ہو زناکاری تو بچنا چاہتے ہو کفر تو بچنا چاہتے ہو مذہب دے نام دے پھیڑ پھاڑ تو بچنا چاہتے ہو مذہب دے نام دے شرک تے بدعت تو بچنا چاہتے ہو سب نسبت ختم کر دیو ایک نسبت باقی رکھو کہ ایک ایک حرکت وچوں ٹپ کے تا ربانیین اپنا لقب ہی ربانی رکھا ہو تاکہ کوئی اختلاف پیدا ہو بھی نہ تو سودا پجدا ہے ہاتھ کھڑا کرو جنہوں نہیں پجدا مولوی صاحب اور اللہ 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 ہر پیغمبر دی امت نو تباہ کیتا ہے تا نسبت دے اختلاف نے کیتا ہے جیوے جیوے کوئی دوسرے دھڑے چ داخل ہو سی انجے دوسرے دھڑے نو کیا آکسی ہو برا آکسی جٹ وی بیچارے ودے ہوندے نا دھن مولوی جی کے کراں جماعت جو ہوئیاں ڈھیر ساری سانو کیا پتا کیڑا سور حق تے ہے تے کیڑا آ دھن کے نہیں آتے مولویاں سان جتا دی آ کے پاڑ پٹ چھوڑیے ہن جے منہ کراں اودو ہتھ چ قران چائی کھلوتے جدے منہ کرا ادو ہاتھ چ حدیث چائی کھلوتے اسا تا آ گیا نا فڑکے وات اے مولوی سانو ساڈیاں لیرا لیرا کر کر کے تباہ تے برباد کیتی وے دن اے کدا ہی نہیں بندہ بیچارا سوچیندا کہ اے چونکہ پارٹی دا اختلاف آیا ہے دھڑے دا اختلاف آیا تا ایک جماعت دوئی جماعت نو کھا رہی ہے ایک ٹولا دوئے نو کھاسی اللہ دے پیغمبر فرمایا کہ میاں 124,000 یا کم و بیش پیغمبر تے میں محمد اے پورا ٹل لا کے اعلان کر رہا ہے کہ کون ربانیین تہاڈا نام وی ربانی ہونا چاہیدا ہے تہاڈا فرد ساری حرکت وی ربانی ہوون تہاڈا کھانا ربانی تہاڈا پینا ربانی تہاڈا مرنا ربانی تہاڈا جیونا ربانی تہاڈا رونا ربانی تہاڈا ہسنا ربانی تہاڈا جیونا ربانی تہاڈی زندگی ربانی تہاڈا کردار ربانی تہاڈی خلوت ربانی تہاڈی جلوت ربانی تہاڈی حذاکت ربانی تہاڈی حلقت ربانی تہاڈی سنت ربانی تہاڈی علوت ربانی تہاڈی نسبت ربانی تہاڈی سنت ربانی تہاڈی عظمت ربانی تہاڈی حسبت ربانی تہاڈا خار ربانی تہاڈا مخار ربانی تہاڈا جمال ربانی ایک ایک گوشہ تہاڈے وجود دا ایسا ہوے کہ اتھو ٹپ کے کہ دا تعلق رب دے نال ہے ہور کسے نال نہیں جے تڑی اے نسبت نہ کرے سو نہ اسلام آندا ہے نہ اتحاد نعرہ تکبیر بھلا تہاڈے وچ کوئی تیار ہے اگا تے آکھے جو میں کہوں نا وہابی ربانی رب والا وہابی رب تے وہاب آپ کے لگتے ہیں رب تے وہاب کے لگتے ہیں آخو نا ایک شاہ وہ رب تے وہ اللہ دا پیغمبر آتا ہے اپنے آپ نو ربانی بناؤ تہاڈی ایک ایک وجود دی کردار دی نسبت کیتھے ہوے رب قدوس دے کیویں ضرورت پوے تا ربانی لوڑ پوے تا ربانی او ساری کائنات دا بابا آدم
ضرورت پی گئی اللہ کریم فرماندے اپنے پیو ترا ربا نہیں بنو کیویں بنو چالیس سال توڑی روندا رہا ہے تہاڈا بابا آدم کتنے سال توڑی چالیس سال توڑی دکھا نال روندا رہا ہے اتنا روندا رہا ہے جو ہنجو جوگا پانی وی وہاون دا وجود وچ باقی کوئی نہیں رہا چالیس سال توڑی وجود دے اتے پتے درختاں دے لپیٹ کے چوس چوس کے پتے درختاں دے تے بھوک تے پیاس دا علاج کریندا رہا ہے مگر رہا ربانی رہا اور کہیں دیر نسبت کدائی نسو ہوئی زبان ہلی ہے تا ربانی وجود حرکت کیتی ہے تا ربانی جسم ذلیل ہویا ہے تے آجد ہویا ہے تا بھی ربانی میاں بیوی دا وچ رہتا بھی ربانی میاں بیوی دا وچھوڑا تھی گیا ہے تا بھی ربانی ساری کائنات وچوں کلا جنگل دے اندر دھکے کھا کے روندا رہیا ہے تا بھی ربانی چالیس سال دے بعد وت وی کیا دا ہے ربانا ظلمنا انفسنا و الم تغفر لنا و ترحمنا لنکونن من الخاسرین ربنا اکھو وت وی ربنا دھکے بیتن اسے آپ وت وی ربنا وچھوڑے چ پایا ہے اسے آپ وت وی ربنا بہشت چوں کٹھے آئے اس آپ وت وی ربنا بھوک دتی ہے اس آپ وت وی ربنا میاں بیوی دا وچھوڑا پا دتا اس وت وی ربنا ربنا ظلمنا انفسنا و ان لم تغفر لنا و ترحمنا لنکونن من الخاسرین اے میرا ربا منیندا جو نہیں پیا تو کون پیا تھا آدم تہاڈا ساڈا بابا اما سین پچھو آمین کھلی کریں دیئے بابا سائیں پیا دائے ایڈی تڑ جو دیتی کھلائیں منیندہ نہیں پیا کے وجہ ہے آپ سویا نال میرا دی لڑائی کھان دیئے اللہ میرے نال لڑائی جے تو چپ کر کے انج لڑویں میری طاقت تیرے نال لڑن دی ربنا اے میرے اللہ جے تو آتا ہے میں تا ہی نہیں منیندا جو میں نو کوئی سوہنے لقب دے رہا اللہ جہے تا میں نو آن دے ان میں سارے لقب تا ہوں دیتے تجھے اس تو کل چنگے لقب چاہی دینی تا تو آپ ڈسا میرا تا علم مک گئے سارا کچھ میرا مک گئی ساری طاقت میری مک گئی میرا اللہ ہن ایکو دروازہ تیرا ہے تے جے کر جے تو آپ مینوں کوئی طریقہ اپنے نال رسائی تے سلو دا چا سکھائیں تینوں تا کدو منگن پنن دی ضرورت کوئی نہیں اللہ سائیں مہربانی کر تو آپ نہیں منیون واسطے تیار یا تا میری ہنجو قبول چا کر یا کوئی ہور دروازہ اپنے ہتھیں وکھا چھوڑ مینوں میرا اپنا کیدے اللہ سائیاں اللہ تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین اے میرے مالکا یہ تو ٹھیکا چا دتا تا سانو کہے دروازے جھلنا وت کوئی نوکھا وی تاوی ربانی سڈ مار کینو بابے آدم دی
छेकर दी गल जड़े वेले अल्लाह पाक ने वेखी, अल्लाह फरमांदा ताबा अलई। ओ मेरा रब्बा नहीं बंदा आदम, मेरा रब्बा नहीं बंदा, भुख दिती है तावी रब्बे, तेह दिती है तावी रब्बे, पुत्र मारे तावी रब्बे, इतना थिके दिते तावी रब्बे। रब्बा ना तू बगैर तेरा ना कोई जीवना है ना कोई जिंदगी है, तेरा ना उन रब्बा नहीं बंदा रखिया। ओ मेरा रब्बा नहीं आदमा फता बाली, अपनी रहमत दे बर्तन भरे हुए अल्लाह फरमांदा है चाह के मैं आदम ते मुता छोड़े, सारे पलट दिते आदम दे वजूद ते, सुमज तबाह रब्बू फादा वत अपने रलावे रला लियो अपने पाक पैगंबर नू। हर पैगंबर दी तालीम, हर पैगंबर दी तस्वीर, हर पैगंबर दी तकरीर, हर पैगंबर दी तौसी, हर पैगंबर दी खिताबत, हर पैगंबर दी रिसालत, हर पैगंबर दी जलवत, हर पैगंबर दी खलवत, हर पैगंबर दी राहत, हर पैगंबर दी मुसीबत, हर पैगंबर दी मवद्दत, हर पैगंबर दी मसरत मवद्दत महाशक मरतक, हर पैगंबर दी जिद्दत, हर पैगंबर दी मेहनत, हर पैगंबर दी खिताबत, हर पैगंबर दी दावत एक रही है केड़ी, सारिया निस्बत खत्म कर दो, कोशिश करो कि तुहाडा नाम रब्बानी बन जाए अल्लाह दे दरबार के बन जाओ। हुण जे इत्थों हट के वैसो किस दे इस वास्ते कौन देवबंदी हां देवबंदी होण तां मैं मुखालिफ नहीं, मैं तां पिछे वज के कोई इताअत है काई शाही ना बनो तां कुरान पाक दी निस्बत ते दसे ना जो अल्लाह दे पैगंबर एक ऐसा नुस्खा दसिया है कि जेरा ना भी रखा लो सिवा दो चीजा दे, कुरान पाक च रब्बानी दा तर्जमा अल्लाह ने कीता मुसलमान मुसलमून ते रब्बानी तो सिवा जो निस्बत ही कर लो कदे इख्तलाफ दुनिया तो मिट, भावे कोई जोर ला लवे नहीं इख्तलाफ, एक दूसरे नु काफिर आखण दा ते फासिक आखण दा ए जमात चंगी आई ते वह भैड़ी आई, ये वड़ी मियां बग्गे घोड़े दे कंड ते चढ़ी वधी आई ते वह खोतियां ते चढ़न वाली है, ये मियां खीसियां खिन्नण वाली ते वह बड़े आलाए नहीं, ये तफरीकां करण वाले एक नु दूए कोलो मुखालफत दे उकसावण वाले, एक थड़ा दूए थाडे तो बागी करण वाला, एक नु दूसरा बेईमान आखण वाला, ये तद खत्म हो सकदा है कि निस्बत खत्म हो जावे, निस्बत हर छोटे वड्डे दी होवे ते रब दे होवे होर किसे दे पासे ना होवे। कोनो रब्बानीन रब्बानी बन जाओ। नूह अलैहि सलाम दा वारा आंदा है, नूह अलैहि सलाम पैगंबर आता है, रब्बिन सुरनी बिमा कज़्ज़बून تذر على الارض من الكافرين ديارا رب انهم عصوني واتبعوا من لم يزده ماله وولده الا خسارا رب انصرني बेमा कज़्ज़बून रब्बे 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 अल्लाह मैं पैगंबर रब्बानिया, मेरी हरकत सारी रब तेरे वास्ते, मेरा बोल अल्लाह सारा तय रब वास्ते, मेरा तौल अल्लाह तेरा सारा तय रब वास्ते। हर पैगंबर जदा भी आया है अपनी हालत अपनी जुबान ते कैफ दे नाल अपने आप नू रब्बानी बनावन की कोशिश की थी। ओ लोगो कूनू अपनी एक एक हरकत के अंदर योजना सिद्क पैदा करो जो अल्लाह के कागजा के अंदर तुहाडा नाम रब्बानी लिखी वन। तकरीर मैं कल सचा तुस की तवज्जो है भाई, जगदे बैठे हो। नूह अलैहि सलाम दा वारा लगदा है, शोएब अलैहि सलाम दा वारा लगदा है, सालेह अलैहि सलाम दा वारा लगदा है,
जो पैगंबर भी कायनात अंदर आंदा वेंदा है, हर पैगंबर दी इब्तिदा ते इंतहा रब्बे नाल पे जुड़दी है, क्योंकि सब किसे नुक्ते ते जमा करके आके अल्लाह दे पैगंबर ने ओ लोगो और कोई निस्बत भी जे कर तुसा च रखी ते इख्तिलाफ दी फीट चढ़ वई सो, एक टोला दूए टोले नू खावण लग वई सी। जेकर दुनिया तो सारा इख्तिलाफ मिटावना चाहते हो तो अपने आप नू रब्बानी बनावण दी कोशिश करो, सारिया निस्बत अपनी खत्म कर दो, एक निस्बत हो जी रखो जड़ी निस्बत नाल अल्लाह दे कानून का पता चल। जे तुस अज बने जुड़े लगे वो तो वन के इया फंडी खत दे अपनी अपनी जात हमोलवी आखिर के आधार आखिर अगर रब्बा नहीं बनाने की कोशिश करे नहीं तो सौ हाथ हाथ के चीर हटे खाए आपे मसले ते चढ़दा है ना तो अपने का तो जवाब देख एक पासे वाल खड़ गई आख सही नवा रफड़ खते जवान जितनिया निस्बत वधदिया वही सन जितने टोले अपने ना होर रखते वही सन उम्मत बर्बाद होती वही सी तबाह होती वही सी। इस वास्ते अल्लाह पाक ने फरमाया है ये रब्बा नी यूम दा उन मतलब समझ ना मने है ता या मुराकुम बिल कुफरे बाद इस अंतुम मुस्लिमून मुसलमान बनने की कोशिश करो ते मुसलमान दा माना यह है कि हर हरकत हर हालत की निस्बत होवे तो कई धिर होवे आए न अल्लाह दे पाक पैगंबर अजान दिगामनी नहीं सही होगी अच्छा होगी माशा अजान सही होगी तब क्या क्या तो साहब आप है मत बख्शी गया है माशा एक एक पैगंबर अल्लाह दा पाक पैगंबर ते रसूल जदो भी आया है एक अल्लाह पाक दे रब्बानी होण दा अपनी अपनी निस्बत करो तो कहते नाल करो वरना जे निस्बत फुट गई एक जमात का ना कुछ होया उस अपने थड़े दे खिंच लिया वंजना है दूई जमात का ना कुछ होया उस अपने नजरिए दे खिंच वंजना है। इस वास्ते लोग धड़िया का इख्तिलाफ है ना लोग आके पुछते हैं मौलवी जी जमात तबलीगी नाल वंजना चाहिए कि नहीं मौलवी जी उत्थे मजलिस पड़ी थी पई वो सुन लवनी चाहिए है कि नहीं बेचारे जहलों यह तो पता होता है ना भाई पार्टियां का इख्तिलाफ है फिरकियां का इख्तिलाफ है धड़बंदी का इख्तिलाफ है मत वजना जायज ना हो मत राय वेन वाली जमात नाल वजन नाल ईमान जायज ही वजे मत इमाम हुसैन के ना भी मजलिस पढ़ने वालों के दोहरे सुनने नाल ईमान खतबत थी वजे आखिर इख्तिलाफ है बंदियां नूं डर आंदा तां आके पुछदे ने। इस वास्ते अल्लाह के पैगंबरां ने सारे डर खत्म करन वास्ते सारे धड़े मिटावन वास्ते सारिया पार्टियां पार्टियां दियां सतियां नाश करन वास्ते सारे कुफर ते सारिया बिदतां नूं खत्म करन वास्ते मुठ इको रख लिया कि लोगों कोशिश करो कि बन जाओ रब्बा निजी के बन जाओ तो हर हरकत होवे तो कहीं दे वास्ते तोड़ा हर बोल होवे तो कहीं दे वास्ते तोड़ा हर टोल होवे तो कहीं दे वास्ते हर हालत होवे तो कहीं दे वास्ते हर सुकून होवे तो कहीं दे वास्ते जब तक यह निस्बत अपने अंदर पैदा न करे सो उस वक्त तक कदे भी इख्तिलाफ दुनिया तो खत्म हर पैगंबर जदा भी अल्लाह का कोई रसूल आए उसनु जदा भी मौका मिले सड़ मारन दा इथों शुरू करें दा रब्बे यूनुस अलैहि सलाम अय्यूब अलैहि सलाम 13 साल तोड़ी 33 साल तोड़ी 43 साल तोड़ी 43 साल तोड़ी अय्यूब अलैहि सलाम दुखां ते मुसीबतां दियां भट्ठियां च विलींदे रह गए। अल्लाह साईं फरमांदा है मैनू एक दिहाड़े ही कूक न चढ़ी उस नेमल अब्दो बहुत ज्यादा चंगा बंदा हा मेरा अय्यूब जो मैं रिड़ के आए उसनू तकलीफा दे अंदर मगर किदाही भी कूक फरियाद होती निकल दी कहे नहीं सुनी 43 साल दे बाद या 13 साल दे बाद जेले जंगल दे अंदर घर वाली उन्होंने बिठा के आईए कजाए हाजत करन वास्ते ते फरमांदे हैं आप दूर वन के खलो रवे रहमत बीबी जेले मैं फारिग थी गयो मैं खखूरा मरे सा त
ਤਾਂ ਇਧਰ ਮੂੰਹ ਕਰਕੇ ਆਵੇ ਤੇ ਆ ਕੇ ਮੈਨੂੰ ਰਲਾ ਲੈ ਵਣੀ ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਕਦਾਏ ਹਾਜਤ ਵਾਸਤੇ ਬੈਠੇ ਅੱਗੇ ਤਾਂ ਸਾਰੇ ਵਜੂਦ ਦੇ ਅੰਦਰ ਬਿਮਾਰੀ ਫੈਲੀ ਹੋਈ ਆਈ ਮਗਰ ਦਿਲ ਦੀ ਬੋਟੀ ਇੱਕ ਮਹਿਫੂਜ਼ ਵਧੀ ਆਈ ਅੱਲਾ ਦਾ ਕਰਨਾ ਐਸਾ ਹੁੰਦਾ ਹੈ ਉਸ ਵੇਲੇ ਦਿਲ ਵੀ ਦੁੱਖਣ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਿਆ ਦਿਲ ਚ ਪੀੜ ਉੱਠੀ ਦਿਲ ਚ ਦਰਦ ਉੱਠਿਆ ਅੱਲਾ ਸਾਈ ਫਰਮਾਂਦਾ ਹੈ ਜਿਤਣਾ ਮੈਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਜਪੀੜ ਦਿੱਤੇ ਚੁੱਪ ਕਰਕੇ ਰਿਹਾ ਮੈਨੂੰ ਸੱਡ ਕੋਈ ਨਾ ਸਮਾਰਿਆ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਦਿਲ ਦੀ ਬੋਟੀ ਨੂੰ ਤਕਲੀਫ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਈ ਮੇਰਾ ਅਯੂਬ ਉਸ ਵੇਲੇ ਬੋਲਿਆ ਤਾਂ ਨਜ਼ਰ ਮਹਿ ਤੇ ਪਈ ਇਸ ਹੋਰ ਕੋਈ ਨਹੀਂ ਸਰ مسن یزر و انتا ارحم الراحمین رب انی مغلوب فانتصر اے میرا ربا اج تھوڑی میں چپ کر کے رہ گیا اے میرا اللہ پاکا سارا وجود تیرے واسطے میں رکھ چھوڑیا اپنی تکلیفاں تے تقدیراں دے بلڈوزر جتھے پھیرنے نہیں پھیریندا بوٹی تا باقی بچی ودی جیندے اتے اللہ پاک دی مہربانی دل دل اللہ نحان خانہ میرا محفوظ رہ گیا کیوں دل تا ہوندا جیندے وچ امر راہمین رب انی مغلوب فانتصر اے میرا ربا اج تھوڑی میں چپ کر کے رہ گیا اے میرا اللہ پاکا سارا وجود تیرے واسطے میں رکھ چھوڑیا اپنی تکلیفاں تے تقدیراں دے بلڈوزر جتھے پھیرنے نہیں پھیریندا بوٹی تا باقی بچی ودی جیندے اتے اللہ پاک دی مہربانی دل دل اللہ نحان خانہ میرا محفوظ رہ گیا کیوں دل تا ہوندا جیندے وچ اللہ دی توحید تے ربانی ہون والی رب دیاں تقدیراں ہوندیاں اکو دل اللہ میرا کوٹھا بچیا ودا یا اللہ پاک وہ جھک گئی اون دکھدا پئی اپنی ذات دا نام ان میرا اللہ سارا وجود پئی اینو بیرے بیرے کر چھوڑ مگر جڑے کوٹھے دے اندر تیرا ذکر ہوندا رہندا ہے اسے جھک گئی نو تا بچا کے رات بھی سڈ کئی ماریا رب انی مسنی الشیطان بنصب وعذاب رب انی مغلوب فانتصر میرے مالکا ارحم الراحمین تینو تہی رب رب کر کے پہ سڈے نا جو تیرے نال دا مہربان مینوں ہور کوئی نظر نہیں آتا کمال نہیں تیری سال توڑی تکلیف دے اندر گھگائی رکھیا تا وی سڈ مریندا تے تینو کمال نہیں اج میرے سر چ بندہ ایک ڈانگ مارے چا دوئی واری جی میں ہاں حلال دا نطفہ تو دے اگوں ہتھ کڑائی ون کے یہ کرے سا مہربانی کر میرے ڈرگی واسطے پٹھے تو دے چا یا مدرسے واسطے پانچ روپیے تو دے چا کیوں مینوں پتا بھی اس میرے سر چ سوٹا مارے ہویا یہ دیکھو میں ہاتھ کدا ہی نہ بن گیا کمال تا آدم علیہ السلام کمال تا حضرت ایوب علیہ السلام دا ہے 33 سال تڑی اللہ پاک دکھ دتے 23 سال تڑی اللہ پاک وجود وچ دردا پائیاں جوڑ پہ دکھ دین ساریاں ہڈیاں چوں مکھ وی ڈکھڑ پائے گئی مگر 33 سال دے بعد وت وی آدا ہے رب انی مغلوب فانتصر اے میرا اللہ
मेरा मैं हीरा हो गया हूं तकलीफ च अल्लाह साईया मैनू तकलीफा खा गई अज तुरी तो मैं चुप करके वधा रहा मगर मेरे दिल नू आके हथवाड़ा घट दिता ही कापा गत्ती खली बीमारी मेरे दिल नू ते दिल पर मैं ताई चीखदा पिया तेरे अगू कई वो दिल तो एक झुक है जिदे विच तू रह वैना है तेरा जलाल रहंदा है तेरी अमान रहंदी है तेरा ईमान दिता होया रहंदा है तेरा दिता होया सुकून रहंदा है तेरे उत्ते तवक्कल रहंदी है तेरे उत्ते भरोसा रहंदा है तेरे नाल उम्मीद रहंदी है सारे शरीयत दा कोठा तो मैं दिल च लई वधा ते जे इसे दीआं कड़ियां भी भुगियां थीवण पै गईआं तां मेरे ईमान दा घाटा होण पै वैसिआ सारा वजूद पई तुकमे तुकमे कर लाए डेरे डेरे कर लाए अल्लाह पाका मगर मेरे दिल नू महफूज रख अल्लाह पाका अल्लाह दे अगू वत भी सड़ मारिया तां रब्बे करके सड़ मारिया तां ते पता लग वञे पैगंबर भी रब्बा नहीं होंदा के होंदा नहीं तां आखिआ ना मैं आदम अलैहि सलाम दी नस्ल च हां क्यों वडेरा आईआ क्यों फलाणे दी औलाद चों ते फलाणे दे ये तो मगदा तो खलो के निस्बता देंदा है ना क्या था है? पोत्र देवे आ दे दे पंजा तन्ना दा वास्ता ही डंडके भी खाइंदा है ना कदे पंजा दे कदे बारह दे कदे ग्यारह दे कदे पीर कर कईल शाह कदे धनताल शाह कदे बाबे बुग्गे शाह कदे सच्ची सरकार दा कदे मच्छू नगिया दा कदे बलंगा दा कदे नंगा दा कमाल पैगंबर दे सारी दुनिया वास्ते चुके नमूना बन के आया है वो अपने अमलदार साबित करेंदा लोगों नजात मिल सकती है रब्बानी बनन नाल मिल सकती है 30 साल के बाद भी सड मारो तो कैलू मारो अल्लाह साईं तवज्जो है अल्लाह पाक ने अयूब दी अल्लाह फरमांदा न्याय मल अबदो वड़ा चंगा बंदा है इहो ता साडा अयूब रेड़ के आवी बहु ऐसे मगर साडे बगैर होर कहे देर उम्मीद लगाई ने कदा भी सड मारिया मैनू सड मारिया सो मेरा पाक पैगंबर मुहम्मद रसूलुल्लाह मैनू दी दुआ इतनी पसंद आई है जो मैं उसनू कुरान बना के तय मुहम्मद करीम ते नाजिल कर छोड़ आई अल्लाह दे पाक पैगंबर फरमाने अल्लाह साईया वत तो एक कीता ते वल के निफी जो सडेंदा रह गया अल्लाह फरमांदा है उये बैठा मेरे नाल गल्ला करेंदा रब्बे रब्बे करेंदा जेले रब्बा नी पुख्ता हो गया इब्तिदा तू ला के छेकर तुड़ी जाए मेरा चेता नहीं भुलाया अजर रब्बानी नहीं तो होर कि रब्बानी हो जेड़े वेले रब्बानी बन गया उस वेले मैं उसनु छड़ के आख्या और कुछ देर जली कहा मुबता सलोन बारे दूर शराब ए मेरा रब्बानी बंदा अयूबा घबरा नहीं के कर घबरा नहीं तो तू दरू शरीफ पढ़ ला ना खबरा तेरे छेतर दे क्यारे नू पानी लगा होया असा पूरा भरा छोड़े अपनी रहमत दे ट्यूब वेल नाल हुण आखरी गल लिया और खुद मेरे जिले का हुण मारियो थुड़ा पेर दा किसदा पैर दा थुड़ा मार अल्लाह साईया मेरे थुड़े च ताकत इकाई नी हड्डियां पीड़ होंदियां ए मेरा बंदा जेड़ा कुछ हरकत होंदी है इसे पैर दी खुरी नाल हरकत तू तो कर रब्बानिया दी रुबूबियत वाले दे उत्ते तवक्कल रखण वाले रब्बानिया दी हुण मेहनत अल्लाह पाक साहिर पिया करेंदा है अल्लाह पाक आदा है रब्बानी बनवाजो बंदा अपने आप नू रब्बानी बनावण दी कोशिश कर निस्बता दे अंदर कई गल कोई नहीं सिवा लड़ाई फिराई दे सिवा कुफर ते शिरक दे जिद तू आ कई दुई पार्टी कुफर करन लग वैंदी है एक पार्टी सच्ची भी होवे ते दुए ले बादशाह ये तो वहां बीज करें दे असा क्यों कर जिद तू बन देन के काफर नहीं बन ते जे पार्टियां मुड्डू होवे नहीं कोई ना हर बंदे दा दावा होवे कि मैं मुसलमान हां मैं रब्बानी हां जद रब्बानी बनन दी कोशिश च करे ता अल्लाह जंगल च भी मुश्किल कुशाई दे नाते वा देंदा अय्यूब अलैहि सलाम नु आदिल नादा रब्बहु सड़ मारे उस जेड़ा कुछ उच्चा
کر سکتا ہاں حضرت ایوب علیہ السلام کیوں دکھ جو ڈاڈا لگ گیا اللہ 33 سال توڑی میری ہڈیاں دی نکھ وی وچوں دی پیڑ ہوندی ہے رگاں تے جوڑی ودی پیڑ ہوندی پر تاں وی میں چپ کر کے رہ گیا اس واسطے جو میں آکھیا زمین دا مالک جو آپ ہویا پٹھے حل وائے تے باویں دوہر پاڑا بدلائے سانو چیکا باکا کھٹن دی ضرورت کائی نہیں پر ہن تاں میرے ایمان دے چھگے نو آ کے ڈاکو لگے کھلنی تکلیف والے اے میرا اللہ انی مسنی یضر وانت ارحم الراحمین اے میرے اللہ ہن مہربانی کریو دل لالی میری بوٹی تے بچا کے اللہ فرماندا ہے مار خدا اپنے پیراں دا حضرت ایوب علیہ السلام دے میرے چ طاقت کی دعائی اللہ سائیاں سارے جوڑ دکھ دے سارا ماس دکھ دا ہے سارا خون میرا دکھ گیا تے مک کھپ گیا اللہ پاک فرماندا ہے جہا کچھ وی ہو سکدا اینے اشارہ تا چکر آزا مغتسل بار شراب اے خوب چشمے جاری کر دیتے نی ایک وچ ٹبی چ مار تے ایک چ گھٹی چ بھر ٹبی چ مار تے اندر دی باہر دیاں بیماریاں دور ہو گئی سن تے گھٹی چ بھر تا اندر دیاں بیماریاں دور ہو گئی سن جڑے ویلے نات پین ٹبی ماری نے گھوتا ماریا نے ایک گھٹی چ بھری نے چشمے دے وچوں باہر نکلن تا 40 سال دے لڑکھڑاندے ہوئے جوان ہیں اکیلڑے جوان ہیں جمیلڑے جوان ہیں من پھاوڑے جوان ہیں دل پذیر جوان ہیں ساریاں سکتاں تے بھکا لائے گئیاں ربانی بندے نو کدے وی آس امید اللہ کولو لکھی نہیں تے اللہ پاک وی رب پڑھ کے وی کھیندا ہی ہو جے دی امیداں کدے توڑیندا نہیں اللہ اللہ شودا جی اختلاف پہ ونجے تے کدے پیلی جھنڈی والے دیر کدے جھنڈی دیر کدے کنڈی دیر کدے کھوتیاں دیر کدے گھوڑیاں دیر کدے پیراں دیر کدے ملنگاں دیر کدے ننگاں دیر کدے لفنگاں دیر کدے روڈیاں دیر کدے کوڈیاں دیر کدے چھوٹیاں دیر کدے وڈیاں دیر اللہ پاک دا کونو ربانی جی تہاڈی ایک ایک حرکت ہوے تے رب دے ناں دی ہوے ہور کہے دے ناں دی معیار تے پہنچ گیا حضرت ایوب علیہ السلام کے ہویا نوجوان 40 سال دا دھمکار پیاوین لشکار پیاوین جھلکار پیاوین سونے خوشبوئی دے حبکار پیاوین ہلے زار لالا زار پیاوین گلا زار سونی کبک رفتار پیاوین حضرت مٹکو مٹکو جڑے ویلے ٹر دے پے تبختر دے نال تے بڑے حسن دیاں جھلکا دے نال اللہ اللہ جڑے ویلے چھولو لو چل دے پے پیراں دا کھسکاٹ سنیا انہاں دی گھر والی حضرت بی بی رحمت انہاں سمجھیا شک نہیں میرا خاواں دے اٹھی کھلوتا ہوے قضا حاجت کولو پیچھا ویکھیا تے نوجوان پیا رو کے پوچھ دیئے او جوانیاں مارے میرا بٹھڑائی دائیں مظلوم بھی ودائیا پتہ نہیں کدے گیا ہے کوئی خبر دسیا میرا او بیمار تے کپڑے متنا بیمار میرا ساتھی میری زندگی دا رفیق دسو جوانیاں مارے یو جیاں شکلا نصیب ہونی جتھے پیر ہوئی اتھائی خیر ہوئی اللہ دا پاک پیغمبر چپ کر کے پکا منہ کیتی ودائے اللہ تو سڈ کے ادا یہ نہیں دھک دی میرا پیغمبر ایوبا تیرے پیچھے دھکے کھاون والی بی بی جے تو ربانی مرد بنیا ہے تے ربانی عورت بن کے تیری گھر والے وکھایا ہے جویں تو میرے اوپر آسرا تے بھروسہ رکھیا ہے انہیں میرے اوپر سے آسرا بھروسہ رکھیا ہے چکیاں پی کے گزارا کرے دی رہی ہے پر میری شکایت کدائی نہیں تو کی تھی دو پٹا تے بھوچھن منگے پینے نہیں سو مزدوریاں کر کے اوپر کریں دی رہی ہے مگر یہ اس وقت چادر دے والا دی میں نو قسم ہے یا میرا ایوبا جویں تو پیارا ہے انہیں تیری خدمت گزار بی بی پیاری ہے ہوں بلا اس نو رنجا نہیں اینو ڈرا نہیں اگو مسکرا کے نو دس چھوڑ تے آخر مائی صاحب پوچھن لگی وے جوانیاں مانے مچھ پھٹ دی حیران ہو کے کھلے بیٹھے پوچھ دی اے میرا کدے بیمار تو جو ایڈائی آندا پیا ہے کدے گیا میرا بیمار مسکرا پین مسکرا دے ہویا تھوڑا جیا رخ سارا دی بنت مائی صاحب ویکھیے انہیں بھلی کھلیے او تا مریضے کبڑا ہو کے ٹردائے موٹھے نال لا کے ٹرین دیام اے تا ایو جیا ٹردائے اے دیاں ٹوران دو تو فرشتیاں نورانیاں دے قدم بھی قربان چکران اے تا کمالے اگو پوچھ دین مائی او تیرا مظلوم اٹھرا دیوار کتھے بھائی آئی اکے قضائے حاجت وستے بھائی آئی آم اکے کی ہو جی آئی آ اکے انہی طرح آئی جنہیں تو کانو نہ کہو اللذی
आगाद तो मैं अल्लाह की कसम लगता तो इन तरह आई एक तिल नहीं चुकया होया भावे बीमार हो गया बीमारी भावे फुन सटिया भावे त्रोड़ सटिया मगर पहले दे नक्श मैं याद साडे सजना दे नक्श भी इन तरह महबूब खुदा दा उस वेले हजरत अयूब हस पै ते आखे लगे कसम अल्लाह दी मैं ओ अयूब चबारे एक गुट्टी चबारे ताकि जोड़ा इको जहा तबख्तर नाल हो के चल सच मरेंदा है ज्यादा रब इन्नी रब इन्नी مغلوب فنتس اے میرے اللہ ان نہیں آخیا فن سر فرما دین فن تصر اللہ یہ ارادہ اگے کوئی بھی نہیں تا بھی میری منت چ من امداد چ کر فن تصر فن سر نہیں آخیا اللہ دے پیغمبر نے فرما دا فن تصر اللہ کچھ زور لاونا پوی تا بھی امداد چ کر بعد افتیال بڑھا کے آخیا تے افتیال دی وچ طاقت لگدی ہے اللہ دا پیغمبر آ جائے جی اگے ارادہ کوئی نہیں تا ارادہ چ کر اگے تو پرواہ نہیں کیتی تا کوئی زور بھی لاونا پوی اپنی قدرت تا میری امداد ضرور چکر ایک میرے ایمان اللہ جھگا محفوظ کرک میرا اللہ پاک اللہ اللہ ربانی بڑا نال موٹھ چ تکلیف ہوں تے پاں دے چ مجھے خیر میں ہو ویندی بندے پہلی پوڑی تے کھان دین نہ سر دے پاں ڈٹھے نا آکھن یار مڑ ایتھے تا بالکل بھوک مرنا پوندا مولوی مخالف ہو ویندے کیر مخالف قید آباد والے مخالف ملتان والے مخالف پنجاب والے مخالف معاشرے والے مخالف قوم والے مخالف اللہ فرماندا ہے جتنی تیری مخالفت ہو ونجے ولوی ایوب علیہ السلام جتنا تیرے تے مصیبت نہیں آ سکدی مگر کمال تا اس دا ہے جس نے سب کچھ برداشت کر کے تے پھر بھی ربے دے ربے نو نہیں چھوڑیا پتوی جے سج مارے آئے ایک رب دے ناں تے ربانی بن کے دکھایا اس جے اس ربانی بن کے دکھایا ہے تے ول رب میں بھی بن کے دکھایا ہے جے اس مینوں نہیں چھوڑیا تے سانگا میں بھی نہیں تروڑیا پت نتیجہ ہے نکلیا ہے کہ جنگل دے اندر جتھے دنیا مایوس ہو ویندی ہے او لوگ آبادیاں تک اندیے او جنگل وچ پیا ہاں مگر میں اپنی قدرت دے ایک نقطے دے نال کھڈا بروا کے چشمے جاری کرا دتے او ہن جنگل دے وچ منگل لگا کھلائے اللہ دے پاک پیغمبر دیکھ لو حضرت یونس علیہ السلام دا حال اللہ پاک دا پاک پیغمبر جے ویلے اللہ پاک دی ذات دے اوتے اپنا سارا مار قربان کیتا ہے اللہ سائی نے ایک نقطہ بیان کیتا جتنے تکلیف آئیں جتنے دکھ آئے سارے دکھاں دے باوجود یونس علیہ نبینا علیہ الصلوۃ والسلام وطوی حوالہ دیندا ہے تا اللہ پاک نو ربت ہجرن اللہ دے پیغمبر میں بھی جدر دا تانوں پیٹ تے پتھر بٹھے ہویا ویکھیا ہے میں بھی اپنے پیٹ تے پتھر بن دینا 13واں دن کھاون نو کوئی چیز نہیں ملی اللہ دے پاک پیغمبر روح پامل تے اد انت یا بلال انت یا تو بلال یار تو بلال او تو بلال یار یا رسول اللہ کے گل اکھے تو ہوئے جیندی جتیاں دا کھسکاٹ پیش تے برین وچ میں سنے کیڑا عمل کیتا ہی یا رسول اللہ یہ عمل کیتا ہے رب دے نا دا میں ہر ویلے وضو کیتی رکھنا رب دے نا دا وضو ٹوٹا نہیں تے پھر میں کیتا نہیں رب دے نا دا انہا تو جوا کیا انہا ربانا یحب الطہورا ساڈا رب جیڑا پاکیزگی نو قبول کریندا ہے ادھر دا میں نقطہ یاد کر لیا ہے وضو جدوں وی ٹٹ ونجے میں تازہ وضو کر لینا پانی نہ ہوے تے تیمم کر لینا اس واسطے تاکہ ربانی جد دے وچ میرا فرق نہ آوے تو ٹردا پیا زمین تے پیراں دی آٹ اللہ پاک پہنچا دتی محمد کریم دے کیویں خیال ہے ربانی برسو ہوں ہاتھ کھڑا کرو جنہاں دا خیال کوئی نہیں ہاتھ
سارے ربانی بیٹھے سبحان ہوں ہاتھ کھڑا کرو جہے اپنے آپ ربانی بناون کی کوشش کرے جزاک اللہ نسبت جدو لگ گئی نہ بدت رانی نہ کفر رانا نہ لڑائی رانی نہ زناح رانا نہ چوری رانی نہ بربادی رانی نہ عیاشی رانی نہ مکاری رانی نہ غداری رانی نہ عیاری رانی نہ بے لطفی رانی نہ بے رونقی رانی اکھی پت بہت صاحب دا ماریا کلے نہ دیکھو ہاتھ نہ دیکھ پاؤ جناب اپنا تیرا بابا بٹھلا بابا تین توڑے بٹھلا توجہ کرو جلے بشکی من کا ٹائم ہوتا ہے اس لیے سمجھ بلے بلے ہوں توجہ بیٹھے ہو توجہ ہے اللہ دا پاک پیغمبر محمد رسول اللہ نو اللہ پاک فرمانا ہے لا تطرد الذین یدعون ربہم او میرے پاک پیغمبر انت تیتھو ہینے انت تیرے شگیرود انت تیرے دیوانے انت تیرے پروانے انت تیرے فرزانے انت تیرے دیدار دے مستانے انت تیرے ہتھا دی مائل دے دستانے انت تیرے خادم انت تیرے شاگرد اے جے صحابہ کرام پر سب گھتڑ دیاں چیزاں اے کوئی نہیں آرے تکبیر لا تطرد الذین یدعون ربہم یدعون ربہم بالغداۃ والعشی یریدون وجہ ما علیک من حسابہم من شیء وما من حسابک علیہم من شیء فتطردہم فتکون من الظالمین اے میرے پاک پیغمبر جی اللہ جی اللہ فرماتا ہے تے ہنت شاگرد تے ابوبکر صدیق عمر فاروق عثمان غنی او تے 90,000 قدوسیاں دی فوج 4,05,000 صحابی محمد رسول اللہ دا وچے نویں وی تے وچے پرانے وچے ابو سفیان تے وچے امیر المومنین خال المسلمین امام المومنین معاویہ رضی اللہ تعالی عنہ وچے نویں تے وچے پرانے وچے بلال وچے سہیل وچے خبیب وچے فلاں اللہ فرماندا ہے ہن تا تیرے شگرد نا ہن تا ہینے کئی رنگ دے گورے کئی کالے کئی لولے کئی لنگڑے کئی نابینے کئی چچرے کئی نویں کئی پرانے کئی تھمے ہوئے کئی دھنے پننے کئی بھوکھے کئی پیاسے کئی فقیر کئی غنی کئی مستغنی کئی راجے کئی پچھو لاٹ کئی لین لاٹ کئی راٹ کئی ٹھاٹ باٹ والے کئی ایش نشاط والے کوئی کتھوں دا کوئی کتھوں دا مگر میں نکھیڑ کے قانون نہیں دسیندا میرا پیغمبر میں تو ویکھنا ہک اک نال کیوں اے ربانی تے بن جائے نا ربانی تا کالا ہے تائیں ربانی گورا ہے تائیں ربانی بڈھوڑے تائیں ربانی جے جوان ہے تائیں ربانی مرد تائیں ربانی عورت تائیں ربانی انہاں دی ہک ایک حرکت کہندے ناں تے پئی چلدی ہے انہاں دا اوڑنا بچھوڑا کہندے ناں تے انہاں دا ٹرنا پھرنا کہندے ناں تے انہاں دا آونا وجنا کہندے ناں تے انہاں دا مرنا جیونا کہندے ناں تے انہاں دی صلاح زکات کہندے ناں تے انہاں دی حداقت فداقت کہندے ناں تے انہاں دی حرکت عظمت کہندے ناں تے انہاں دی جلوت خلوت کہندے نہ تے اتنی سلاست جرابت کہندے نہ تے انہاں دی تلاوت سخاوت کہندے نہ تے انہاں دی صلت نسبت کہندے نہ تے انہاں دی حضرت شوکت کہندے نہ تے انہاں دی الفت اطوفت کہندے نہ تے انہاں دی محبت مودت مسرت مجلت کہندے نہ تے انہاں دی حزبت نسبت عزل کہندے نہ تے انہاں دا حق تے قوف تے توف تے داو تے بول کہندے نہ تے انہاں دی زبان لسان اعلان جمار فرمان کہندے نہ تے ایک ایک گوری ناں دا مالک دے ناں تے آندا ہے اس واسطے سن لے میرے پیغمبر بھاویں زیان ہی کر گھتنی کچھ تینوں مت پہ دینا لا ترود میری عبادت چھوڑ دیتی کر انہاں نو جھڑک نہ پیا انہاں نو جھڑک متا سمجھے کہ میرے شاگرد دن تے میں انہاں نو قران کر لواں متا سمجھے میرے مرید دن تے انہاں نو میں ڈاٹ دے لواں میں آپ جڑی دیونی ہوئی ڈاٹ ٹپٹ دے ساں میرا سونا تو نہ پیا دینے لا تترود کہ تو انہاں دا دل دکھایا تے وقت سن لائے فتکون من الظالمین
تیرا نام ہے ظالمہ دی لسٹ وچ لکھ دی ساؤ میرا پاک پیغمبر ہوویں ربانی تے جھڑکا تو دے وے میرے پیغمبر اے گل ٹھک دی کوئی نہیں سودا پجدا ہے دسو حضرت عثمان چ غلطیاں نے بیٹھے کٹ دے ہوندی ہیں ہاتھ ودے ہوندے او کمبا پروری کیتی ہے لانا تے لکھن والے تے تے لانا تے اگے سنا والا لے تے اس ہاتھ تے ہی خدا دی لانت جڑا ہاتھ حضرت عثمان نو خائن لکھے کمبا پرور لکھے اس ہاتھ تے اُتے خدا دی لانت جڑا محمد کریم دے کہے صحابی نو پورے لفظاں نال لکھے اللہ پاک فرماندا ہے میرا پیغمبر میں تینوں جھڑک نہیں دیوان دیندا کیوں اللہ سائیاں تے رشتہ داری تیری کٹھی گئی ہونا نا کوئی وٹھی چل دی ایتھے اللہ فرماندا نہیں لقد رضی اللہ عن المؤمنین مینوں خدا پا قسم ہی میرا پیغمبر توجہ ہے اللہ پاک ہون دی قسم رضی اللہ عن المؤمن عن المؤمنین جڑے تیرے صحابی ہیں میرے نزدیک اے سب دے سب ربانی ہیں میرے نال تن دی نان دی اڑ گئی ہے یدونا ربا ہوں دل غدا تے بلا شیئے صبح تے شام سڈ مرین دن تا کئی نو ربا ہم ہیلے پیش کرین دن تا ربا ہم ذات تے آسرا کرے دن تا رباؤں دھیاں تے پتر منگ دن تا رباؤں بھلیکھے نال وی سڈین دن تا رباؤں جان کے وی سڈین دن تا رباؤں نیند تے وی پھل دن تا رباؤں دے داری وی سڈین دن تا رباؤں واہ مجا لے پتر کچھ دے پے ہونے تا رباؤں دھیاں تے پتر بھوکھی نے کچھ دے پے مت وی کیا دن ربانا اخرجنا من ہاذہل قریت الظالم اہلوا وجعل لنا من لدنک ولیا وجعل لنا من لدنک نصیرا پتر کسے پئے نے دھیاں کسیاں پئیاں نے اپنی عورتاں دیاں بھائیں ٹکیاں پئیاں نے گھر باہر تے جھگیاں لٹیاں پئیاں نے سارا کچھ برباد تھیا پیا نے مت وی سڈ مرے منتا دن ربانا او سڈا پروردگار اے پورے پورے ربانی بن گئے نی اے میرا پیغمبر بھاوے تیرے شاگرد ہیں بھاوے تیرے ساتھی ہیں بھاوے تیرے دیوانے پر ست گھٹن دا مال اے وی کوئی نہیں ہوں میرا پیغمبر انہاں کولو کوئی غلطی ہو پوے تو جھڑکا نہ دتیاں کر میں آپ جھڑکا دے لیسا جے تو اے جھڑک جا دتی فتکونا من الظالمین تیرا نام ہے ظالمہ دی لسٹ وچ جمع کر دیاں گا اللہ سائیاں کیوں ایڈا پیار تینوں ہو گیا میرے صحابہ نال کیوں ایڈی الفت ہو گئی میرے صحابہ نال تو آنے نویاں نوں جھڑکا نہ دے تو آنے پرانیاں نوں جھڑکا نہ دے تو آنے عورتاں نوں جھڑک نہیں دیونی مرداں نوں جھڑک نہیں دے اللہ فرماندا ہے ربانی ہون والا قصہ ہو گیا یدونا ربہم جڑے ربانی بن ونجے انہاں دیاں غلطیاں تے وی میں کہہ دوں اینوں کوئی تو اینو جھڑک دیون دی اجازت نہیں دیندا غلطیاں انہاں دے کول ہو وی پویں تاں میں کی کریندا ہوناں رضی اللہ عنہ مینوں قسم ہی اپنی ذات دی زمین تے او غلطیاں چا کرن تے عرش برین تے میں عبادت لکھ دیندا ہوناں کی لکھ دو نا زمین تے غلطیاں کی تی ونین تے عرش برین تے رضی اللہ او غلطی کرن تے میں رضی اللہ او غلطی کرن تا دا رضی اللہ او حد غلطا اور کرن تا دا رضی اللہ او حد چک ونین تا دا رضی اللہ اللہ سائیہ ایتا نھکور ہو گیا بے وپاری ہو گئی تو یا پتیا نال قید آباد دے بندے غلطی کرن تا تو بھائے چار دینا ہے کہ میرے صحابہ اکرام غلطی کرن تا تو آنا ہے میں عبادت لکھ دینا اللہ فرماندہ ہے میں نو قسم ہی اپنے تقدس جلال دی آ میں تینو
وجہ دساں میرا محمد لاٹا اللہ دا پاک پیغمبر دا دس اللہ سائیں اللہ دا فرماندا گو عالم معافی قلوبہم میں تیرے صحابیاں دے دلاں نو بٹھی وداؤں میرا پیغمبر مینوں اللہ پاک ہون دی قسم ایا غلطیاں تو پھتیندے او ہل جڑے دل ہو کے غلطیاں کرن تے تیرے صحابی کدے دل ہو کے غلطیاں کردے نہیں انہاں دے دلاں دیاں قسماں بیٹھو چوال آئے میرے پیغمبر عالم معافی قلوب تھگڑے تا مہلے اس نے جتیاں تا پہرے کوئی نہ اس نے سروں تا ننگے اس نے پر دل ہو کے غلطیاں کردے نہیں آخورا دل ہو کے غلطیاں تے پھتیندا بندہ غلطیاں دے پیچھے پر غلطیاں او غلطیاں جڑیاں دل ہو کے بندہ کرے تے بیٹھو قسم لائے لائے جڑا وی تیرے ست صحبت وچ بہ گیا ہے پاویں چار دیہاڑے بہ گیا ہے پاویں اٹھ دیہاڑے بہ گیا ہے پاویں بلال ہووی پاویں صدیق اکبر ہووی پاویں معاویہ ہووی ابو سفیان ہووی پاویں دوسرا تیسرا کوئی ہووے ہووے صحابی تے محمد کریم دا ایک دن وی جڑا بہ گیا ہے انہاں دے ہاں دی صفائی دیاں قسماں بیٹھو لائے لائے میرا پیغمبر غلطیاں تا کرے سل پر دل ہو کے نہیں کریں دے اس واسطے زمین تے غلطیاں ہو کیتی وئی سل عرش برین تے عبادت میں لکھدا وئی سن آخر دعوی